حضرت موسیٰ علیہ السلام دی گل سنیو ذرا، قابل غور۔ اک بی بی سی، 8-10 سال ہو گئے شادی ہویاں، تے بچی بچہ کوئی نہیں ہوندا پیا۔ اوہناں جو پیر اے، جو فقیر اے، تویت کرا کرا کے، پھوکاں مروا مروا کے، دم کر کر کے، تے کوئی سنوائی نہیں ہوندی پئی۔ مائی دے دل چ خیال آیا کہ میں حضرت موسیٰ نال گل کراں، میرے مقدر چ وی ہے کہ نہیں۔ حضرت موسیٰ نوں آکھیا، میری اک آرزو من لو۔ آکھیا، کی؟ تسی ہم کلام ہوندے ہو خدا دی ذات پاک نال، میرا اک سنیہا لے جاؤ۔ آکھیا، کی؟ آکھیا، میں جو پیر فقیر ٹوہ چھڑیا سارا، میرے مقدر چ اولاد ہے وی اے کہ نہیں، ایہہ پچھیو۔ موسیٰ آکھیا، ٹھیک ہے بی بی، تیرا سنیہا اپڑ جائے گا۔ جس ویلے حضرت موسیٰ علیہ السلام گئے تے ہم کلام ہوئے، تے اس بی بی دی گل شروع کر دتی۔ لو جی، حضرت موسیٰ علیہ السلام کلام کردیاں کردیاں اس مائی دا سوال پیدا سی، اوہ سوال پیدا کیتا۔ آکھیا، جناب، اوہ بی بی جیہڑی سی اوہدے گھر، اوہنے آکھیا وی میرے گھر اولاد ہونی ہے کہ نہیں، ایہہ دس چھڑو۔ آواز آئی کہ اوہدے مقدر چ کوئی نہیں۔ موسیٰ پرتیا، موسیٰ آ کے بی بی نوں آکھیا وی تیرے مقدر چ کوئی نہیں۔ بی بی بس ہو گئی، اوہنے آکھیا کم ہی مک گیا۔ انج اوہنوں عادت ہے سی پیراں فقیراں دی ڈیوٹی دینی۔ اک دن اک درویش آیا، اوہنے آکھیا، جیہڑا روزہ کھلائے، اوہ منہوں منگی مراد پائے۔ بی بی نے آکھیا، میرے مقدر چ تے ہے ہی کوئی نہیں، چلو ایہدا وی روزہ کھلا چھڈنے آں۔ اوہ بی بی نے چار پرونٹھے پکائے، نال کجھ کھان والی شے دھری۔ آکھیا، لو جی۔ درویش نے اک چکیا، اک، دو، ترے، چار۔ آکھیا، بی بی، چار دے چار ہون دے نیں۔ اوہ وقت دے نال ٹرن بائی ٹرن چار بچے ہوئے۔ عرصہ گزر گیا سی، اوہ بچے کھیڈدے ہن پئے۔ حضرت موسیٰ علیہ السلام لنگھے اودھروں دی۔ آکھیا، بی بی سنا۔ اوہنے آکھیا، موسیٰ، میری گل سن جاؤ۔ ہاں، سنا۔ اوہنے آکھیا، تساں آکھیا سی میرے مقدر چ کوئی نہیں، ایہہ چار کتھوں آئے نیں؟ آکھیا، بی بی گل سن، خدا بڑا بے نیاز اے، میں کوئی گل نہیں کر سکدا، انج میں پچھاں گا ضرور۔ حضرت موسیٰ علیہ السلام طور پہاڑ تے گئے نیں تے جا کے ہم کلام ہوئے تے وچ گل اوہ کر دتی۔ آکھیا، یا مولا، تیرے وعدے سچے نیں۔ تساں آکھیا سی اوہ بی بی دے مقدر چ کوئی نہیں، اوہدے چار پتر پئے کھیڈدے نیں، اوہ کتھوں آئے نیں؟ آکھیا، موسیٰ گل سن، تینوں فیر دساں گے، توں اک چھری لے، اک بھانڈا پھڑ تے جا شہر چ آواز دے جا کے کہ خدا نوں پا گوشت چاہیدا بندے دا۔ موسیٰ بھانڈا تے چھری لے کے آواز دیندے پھرن۔ بندے آکھن، موسیٰ ایویں پیا کردا، خدا کول گوشت کھاندا۔ اوہ جیہڑا 10 روپئے نہیں دیندا پیا، اوہ گوشت دیندا۔ پھر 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 کے اوہ درویش بیٹھا ہویا سی، جیہنے اوہ بچے دتے سن۔ اوہنے آواز سن لئی، اوہنے آکھیا، "موسیٰ، اُراں آ جا۔" جس ویلے آیا، آکھیا، "کی پیا آواز دینا ایں؟" اوہنے آکھیا، "پا گوشت رب منگدا پیا بندے دا۔" اوہنے آکھیا، "اُراں کر بھانڈا تے چھری۔" اوہنے کجھ ایتھوں لاہیا، کجھ ایتھوں لاہیا، کجھ ایتھوں لاہیا۔ ویکھیا بھا بن گیا۔ ہن تے بہتا ہو گیا۔ جا لے جا تے جا کے آکھیں، میں ایتھے بیٹھا ہاں، کسے ہور چیز دی وی ضرورت ہے تے آ جایو، تے میں ایتھے بیٹھا ہاں۔ جا لے جا۔ جس وقت اوہ گوشت کھڑیا، جا کے پیش کیتا خدا دی ذات پاک اگے، آکھیا، "موسیٰ، گوشت تے توں وی دے سکدا سیں۔ سارے شہر چ کسے گل سنی ہے تیری؟ اوہ جنہے گوشت لاہ کے دتا ہے، میرے ہتھ چوں قلم پھڑ کے 10 لکھ چھڈے تے میں اوہنوں کی آکھ سکنا؟ ایہہ اوہنے دتے نیں۔" جا ہن آئی آ سمجھ گل دی؟ ایہہ ذات پاک دے کم نیں۔ جیہڑا وی اج توں پچھے جنے پاک لوک ہوئے نیں، قربانیاں دے کے ہوئے نیں، جیہڑا خدا دی ذات پاک کولوں کوئی شے نہیں وڑاندا پیا، رب وی اوہدے نال کوئی حساب نہیں کردے۔ خدا دی ذات پاک اگے وی میں آکھیا سی، اوہناں تے خوش ہو جاندے نیں جیہڑے لوک قربانی دیندے نیں۔ کربلا دھیان مار کے ویکھ لو، ہور وی جنے پاک لوک ہوئے نیں، قربانیاں دے کے ہوئے نیں۔ حضرت ابراہیم نوں آواز آئی کہ بچہ قربانی دے، جیہڑی تینوں بڑی چنگی چیز لگدی اے۔ تے میں سوچیا حضرت ابراہیم نے کہ بچہ میرا ہی ہے، ایہی ہے۔ تے بچے نال میں گل کیتی، اوہنے آکھیا، "ابا جی، چیری نہ لاؤ، آواز آؤندا جے پیا۔" تے بچہ لٹا دتا، چھری دھر دتی۔ بچے دی جگہ دنبہ آ گیا۔ بچے دی قربانی تے ہو گئی نا۔ اوہدا انعام کی خدا دی ذات پاک دتا؟ جیہڑا مسلمان بندہ ہے، اوہنوں پچھیے تے توں ملت کیہدی اے؟ اوہنوں پتہ نہ ہووے، اوہ مسلمان ہی نہیں ہو سکدا۔ جنہوں پتہ ہے، اوہ آکھے دا میں ملت حضرت ابراہیم دی ملت ہاں، اوہ مسلمان ہو سکدا ہے۔ ایہہ خدا دی ذات پاک نے انعام دتا ہے۔ کیوں کہ جنہاں لوکاں قربانیاں دتیاں نیں، اوہناں نوں انعام ملے نیں۔